نے سر میرے پیغمبر دا تے گود امی عائشہ دی ہے آقا آرام پہ کر دینے ادھروں نما عائشہ دا ہار گواچ گیا ہے تھے بھی صحابہ لب دینے لب دائی نہیں پیا ادھروں بھی ادھروں فجر دی نماز دا ٹائم قریب ہے صحابی آن کے آندے نے ابو بکر فرمایا کی گل ہے عائشہ دا ہار تے لب دا نہیں پانی بھی قریب کوئی نہیں پانی بھی بڑی دور ہے تے ساڑی تہجد بھی رہ گئی ہے فجر دی نماز نہ رہ جائے ہار نہیں ملتا پیا ابو بکر گسے نہ ہوندے نے اما عائشہ صدیقہ دی ککھ دے اندر وکھی دے اندر ایسا ہوج مار دینے اللہ اللہ فرمایا عائشہ تو ہر ویلے پریشان کرنی ہے فجر دی نماز رہن ڈئی ہے فجر دی نماز جاندی ہے پہ پانی کوئی نہیں اسی تے وضو بھی کرنا ہے تے تیرا ہار ایتھے بھی گم ہو گیا ہے اما جی عائشہ صدیقہ نو ہوج ماری اما جی فرماندیاں نے میں ہل دی نہیں جتے نبی دی نیند خراب نہ ہو جائے ادھروں باپ نے ہوج ماری عرشہ تے رب نو جلال آ گیا فرمایا جبریل جا میرا قرآن لے جا آج میں عائشہ واسطے اپنا ضابطہ ہی بدل دیتا ہے آسمان تو جبریل آندا ہے اے قرآن میرے ہاتھ چے آن کے کی آندا ہے سونیاں کہہ دیو کائنات دے لوگانو فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ إِنَّ اللَّهَ كَانَ عَفُوًّا غَفُورًا سونیا پانی نہیں ملتا تسی مٹی نہ تیمم کر کے نماز پڑھ لو قبول میں کر لوانگا رب نے ضابطہ بدلیا کہ نہیں وہ بولو دے صحیح بدلیا ادھر میرے آلے ویکھو بسم اللہ پڑھ کے نا دو میں ہاتھ زمین تے رگڑنے نے اس طرح انہیں چاڑنا ہے چاڑ کے تے منہ تے مار لینا ہے ایک ہاتھ دوجے دے دوسرا کھبا سجے دے سجا کھبے دے تیمم ہو گئے اینا کو گل نہیں ملتا پانی تیمم کری جاؤ بندہ بیمار ہے پانی ڈاکٹر آندے نے پانی دے نیڑے نہ جائیں تیمم کر لے مٹی دا ٹیلا رکھ لے حضرت عمار بن یاسر آندے نے صدیق دے کرانے والی ہو تھوڑیاں بڑیاں برکتاں نے یار تھوڑے تے پریشانی ہوندی ہے تے امت واسطے آسانی پیدا ہو جاتی ہے سبحان اللہ سبحان اللہ یہ تیمم دا سبب کون بنیاں نے بولیا جے کون بنیاں نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے غزوہ بنو مستلق ہوئی نا تے آقا اتھے رہے کافر میدان چھڑ کے نس گئے تے واپسی جدو ٹرے نا تے رستے دے اندر آقا نے پڑاؤ ڈالے ہے تے اما عائشہ دا وجود پتلا سی ہودج بیٹھیاں سن تے ہودج اونٹ دے اتے رکھیا ہے تے جا کے پڑاؤ ڈالیا ہودج لا کے تھلے رکھیا اما جی نکلیاں قضائے حاجت واسطے تھوڑیاں جیاں دور چلیاں گئیاں تے اوہی اسماء بنت ابی بکر پہن دا ہار سی وہ کدھر ڈگ پیا یہ تھے بھی ہار ہی ڈگا تے اما جی فرماندیاں نے میں ہار لب دی رہی ہار تے لب گیا پر کافلہ نکل گیا صحابہ نے ہودج جڑا ہے نا اوہی چوکے نہ اٹھنی تے رکھیا تے میں کہنا جے نبی نو علم غیب سی بھی ہودج عائشہ کو نہیں پھر نبی جان کے چھڑ کے آئے وہ بولو تے صحیح کوئی اپنی عزت نو کدے چھڑ دے بول دے نہیں تو سی صحابہ نے ادھر قافلہ الرحیل نکل جا اما جی عائشہ آئیاں تے قافلہ جڑا کوچ کر چکے ہے تے اما جی عائشہ بڑیاں ہی ذہین نے بہت زیادہ ذہین تے عقل مند نے اللہ نے عقل بڑی عطا کی تھی عمر تھوڑی ہے لیکن عقل تے فہم و فراست بڑی ہے اما جی اوتھے ہی ادھی چادر تھلے لیندیاں نے تے ادھی چادر اپنے اتے لے کے لیٹ جاندیاں نے حضرت صفوان بن معطل سلمی رضی اللہ تعالی عنہ انہوں نا پیچھے چھڑیا نبی علیہ السلام نے تو کوئی نا 2 میل 1.5 میل پیچھے ہونا ہے قافلے دی کوئی چیز ڈگ پہ
تے تو اٹھا کے لے آنی ہے. تے پچھوں حضرت صفوان بن معطل پہنچ جاندے نے تے جدو قریب آندے نے تے آندے نے پردے دیاں آیاتاں نازل نہیں سنوئیاں تے میں اماں جی عائشہ نو ویکھیا سی تے جدو چادر لے کے لیٹیاں نے تے میں پڑھنا انا للہ و انا الیہ راجعون الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. آندے نے میں پڑھنا تے ماں جی عائشہ اٹھ کے بہ جاندیاں نے. میں سمجھ گیا اے تے میری ماں عائشہ. میں اونٹ نو بٹھانا تے اُتے بٹھا لینا وا چل دے اسی بھی مدینے دے قریب آن کے قافلے نہ مل جانے ہاں. اسی ہی قافلے دے وچ عبداللہ بن ابی منافق بھی ہے. انہیں ویکھیا کہ صفوان بن معطل سلمی دے نال اے تے عائشہ آئی ہے تے او طوفان بدتمیزی برپا کر دیندا ہے. مدینے دے اندر کوہرام مچا دیندا ہے. معاذ اللہ عائشہ جڑی ہے صفوان بن معطل نہ بری ہے. اے عائشہ جڑی ہے صفوان بن معطل نہ پیڑی ہے. معاذ اللہ طوفان بدتمیزی مدینے دے اندر بپا ہو جاندا ہے. کئی صحابیات بھی اے دی ذات دے وچ آ جاندیاں نے تے نبی دے صحابی حضرت مستہ نے اے بدری صحابی ہے اے بھی انہاں لوکاں دی ذات دے اندر آ جاندا ہے. اللہ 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 تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک لونڈی تے نوکرانی ہے ام مستہ. اے رات نو قضائے حاجت واسطے اما عائشہ دے نال جاندیاں نے تے ام مستہ نو ٹھیڈا لگدا ہے تے اے ڈگدیاں نے آندیاں نے تائسا ام مستہ اوے مستہ تو تباہ و برباد ہو جائے مستہ تیرا ستیاناس ہو جائے. اما جی فرماندیاں نے ماں کیویں دی گل پئی کرنی ہے اپنے پتر نو بد دعاواں کو دینی ہے. مستہ تے بدری صحابی ہے تے ام مستہ آندیاں نے عائشہ تینوں نہیں پتا کی ہویا ہے تینوں علم ہی نہیں. فرمایا ماں جی کی ہویا ہے اس طرح مدینے دے اندر ہے گل جڑی ہے تم گئی ہے پورے مدینے چ طوفان برپا ہویا ہے. اما جی فرماندیاں نے مینوں تے قضائے حاجت بھی بھول جاندی ہے. میں آن کے رونا شروع کر دینی ہاں. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام گھر آوندے نے اوپریاں نگاہاں نہ ویکھ کے نکل جاندے نے. اما جی فرماندیاں نے میں رو رو کے منجی نہ منجی بن جانی ہاں. میں کہ اللہ تو جاننا ہے. ایک دن نا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آندے نے تے آندے نے میں پوچھیا آقا جی میں اپنے باپ دے گھر ٹر جا. آقا فرماندے نے چلی جا عائشہ. اگے میں کہنا تے آقا نے مینوں جان نہ دینا. اج جدو آقا نے کہا نا کہ عائشہ تو چلی جا تے اما جی فرماندیاں نے میریاں چیخاں نکل گئیاں. میں کیا نہ او رواداری رہی ہے نہ او حبداری رہی ہے نہ او دلداری رہی ہے نہ او محبت دیاں پینگاں رہیاں نے. جدو آقا نے فرمایا عائشہ ٹر جا اما جی عائشہ ابو بکر دے گھر جاندیاں نے اپنے باپ دے گھر تے ماں ام رومان ایسنا سین چ بیٹھیاں نے تے جا کے ماں نو ملدیاں نے تے آندیاں نے امی اس گل دا میرے باپ صدیق نو تے نہیں پتا. جدو انی گل کہی نا تے ماں دی پتر کیوں نہیں پتا پورے مدینے ہی تے کوہرام مچے ہے تے ابو بکر چھت دے اتے قرآن پڑھ رہے ہیں چھت دے اتے تے اما عائشہ نے چیخا مار کے رونا شروع کر دیتا ہے تے ابو بکر آندے نے کون روندا ہے ام رومان. فرمایا جی عائشہ رو رہی ہے تے ابو بکر تھلے منہ کر کے آندے نے انہاں کافراں منافقاں نو کی پتہ ہے جیڑا کام اساں کفر چ نہیں کیتا ہوئی اسلام چ کیویں کر سکتے. جیڑا کام اسی کفر چ نہیں کیتا میرا تے نہیں بڑا پاک ہے. ابو بکر آندے نے میں کفر چ کدی زنا نہیں کیتا کدی کسے میرے بیٹے نے بدکاری نہیں کی تھی میریاں بیٹیاں اس گناہ تو پاک نے. میں کدی شرک نہیں کیتا میں کدی آج تک جوا نہیں کھیلیا. جیڑا کم اساں کفر دے دور چ نہیں کیتا وہ اسی اسلام لے ان تو بعد کیویں کر سکتے. آمینہ دے لال بڑے پریشان نے. ابو بکر آندے نے میں مدینے دیاں گلیاں چ چلنا تے لوگ میرے وال انگلاں کر کر کے آندے نے ایدی بیٹی تے الزام لگا
اور مسرور والےو جدی بیٹی دی عصمت تے داغ لگ جائے وہ ماپے گلیاں دے ککھ بن جاندے نے، جدی عزت دی چادر تے داغ لگ جائے وہ ویر لوکاں چ بہن دے قابل نہیں ہوتے۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑے ہی پریشان نے تے مدینے چ لوگ آندے نے نبی دی چادر دا کی بنے گا، نبی دی حیا دا کی بنے گا، پیغمبر دے ایمان دا کی بنے گا، اور لوگوں شریعت محمدی دا کی بنے گا۔ لوگ مدینے چ گلاں کردے نے، ابو بکر آندے نے عائشہ میں 45 سال نبی نہ گزارے نے اج تک میرے ول کسے انگل نہیں کی تھی، ہن مدینے چ لوگ گلاں کردے نے، منافق تانے ماردے نے، تے آقا علیہ السلام ابو بکر دے گھر آندے نے، آقا فرماندے نے عائشہ جے نیر ماری بیٹھی ہے تو بھی اللہ رب کو توبہ کر لے۔ اما جی فرماندیاں نے میرے صبر دے بندن ہی ٹوٹ جاندے نے۔ میں کیا محبوبہ مینوں تھوڑے تے بڑا مان سی، اج تسی بھی وہ گل کر دیتی ہے تے میں اور کچھ نہیں کہہ سکتی۔ فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون۔ میں یوسف دے باپ آندیاں نے یعقوب دا نام ہی میرے ذہن چوں نکل گیا، میں یوسف دے باپ انگو صبر کران گی۔ اما جی فرماندیاں نے میں گل کرنی ہاں تے جگاں دے پیر باہر نکل جاندے نے، جا کے مسجد نبوی دے اندر ممبر تے بیٹھ جاندے نے، صحابہ نو بلا لیندے نے، فرماندے نے او میرے صحابیو میری عائشہ دے بارے دسو تہاڈا کی خیال ہے؟ نبی دے ایک صحابی نے سلمان فارسی اٹھ دے نے، آندے نے محبوب جی جیڑی لونڈی ہے بریرہ وہ بچپن دے اندر ہی ہون تک 12 سال گزر گئے نے عائشہ دے نال رہندیاں، اونوں پوچھو او عائشہ دے بارے چ سب تو بہتر جان دی ہے۔ آقا فرماندے نے بریرہ تیرا عائشہ دے بارے چ کی خیال ہے؟ آندی ہے محبوب جی عائشہ ایک دے اندر ہی کوئی کمی ہے، آٹا گن کے رکھ چھڑ دی ہے تے اوندے نے آن کے ککر کھا جاندے نے، آن کے کوئی جانور کھا جاندا ہے تے آئینی بس کمی ہے، ہور میں عائشہ چ کوئی کمی نہیں ویکھی۔ حضرت علی نو پوچھیا، علی آندے نے محبوب جی کوئی ہور بھی بیبیاں تھوڑے واسطے بڑیاں نے، کوئی ضروری نہیں کہ تھوڑے نکاح عائشہ ہی رہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے چ اینڈ دے اوتے حضرت عمر نو پوچھ دے نے، عمر تیرا کی خیال ہے عائشہ دے بارے چ؟ رضی اللہ تعالی تے جیڑی پھر عمر نے گل کیتی ہے، آقا نے فرمایا سی میری امت دا محدث کون ہے؟ بولو عمر۔ حضرت عمر آندے نے محبوب جی تہاڈا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ یہ گل کسے صحابی بھی نہیں کہی۔ واہ عمر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جدو اینی گل کہی نا تے آقا فرماندے نے عائشہ نہ نکاح تے میرے رب نے کیتا ہے۔ سونے کدی نہیں ہو سکتا تیرے رب دی پسند پیڑی ہوئے، ایک گل تے کدی نہیں ہو سکتا تسی پاک ہو تے بیوی نفاق ہوئے، تے اگلی گل جڑی کہی ہے وہ لکھاں من سونا ہوئے لے کے لا جو حق ادا نہیں ہوندا۔ آندے نے محبوب جی جیسے رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں پہن دیتی وہ تیرے بستر تے گندی عورت کنے ہوندا ہے؟ آقا علیہ السلام نے سنیا تے نبی علیہ السلام نو نا دلیری مل گئی، حوصلہ مل گیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اٹھے سبحان اللہ تے گھر گئے نا
تے جا کے چارپائی تے بہ گئے نے تے اما جی عائشہ نے مصلا ملیا ہے پچھلے اندر نا کمرے چ رو رو کے ماں عائشہ سیری نہیں چک دی اللہ قیامت تک تیرے نبی دی سفید چادر تے داغ لگے گا اگر تو میری پاک دامنی دی گواہی نہ دیتی پھر پسرور والیو نبی علیہ السلام بیٹھے نے آقا دی گردن جھک گئی پیشانی تے پسینہ آ گیا ابو بکر آدھے نے پیچھے ہٹ جو فرمایا عائشہ تیری پاک دامنی دیاں گواہیاں آسمان تو آ گئی میں قربان جاواں نبی یوسف تے الزام لگی ہے دودھ پیندا بچہ بولے ہے جریج تے الزام لگ گیا ہے دودھ پیندا بچہ بولے ہے سبحان اللہ سبحان اللہ آیا ماں مریم تے الزام لگ گیا ہے دودھ پیندا بچہ بولے ہے فرمایا میں رب چاہواں تے بچے نو بھی بلا دیواں فرمایا جدو ایسا دیواری آئے گی رب آسمان تو عدالت وکیل صفائی بن کے خود آئے گا اے دے معاملے دے اندر رب سچا بولے گا آسمان تو آواز ہوندی ہے ان یا ایوہ الذین آمنو اے کائنات دے لوگو زندگی بسر کرنے والو فرمایا ان الذین یرمون المحسنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ہونا تے لعنت دنیا تے آخرت دے اندر جنہ میری عائشہ دے اتے الزام لایا ہے وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ یوم تشہد علیہم السنتہم وَأَیْدِیہم وَأَرْجُلُہم بما کانوا یعملون یومئذ یوفیہم اللہ دینہم الحق ویعلمون ان اللہ هو الحق المبین الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم کہو سبحان فرمایا من پاک عورتاں پاک بندیاں واسطے نے تے پاک مرد پاک بیبیاں واسطے نے ٹبی دا مال ٹبی دے بندیاں واسطے وے بدکار بیبیاں بدکار بندیاں واسطے نے اللہ اللہ نیک مرد نیک عورتاں واسطے نے تے نیک بیبیاں نیک مرداں واسطے نے اولئک مبرؤون اور سن لو قیامت تک میری عائشہ سارے الزامات تو بری ہے اللہ جتھے میری تیری ماں عائشہ لیٹیاں نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت اولئک مبرؤون مما یقولون جو تسا اپنی زبانہ چو بکواس کیتا ہے عائشہ دے متعلق مدینے دے منافقوں سن لو میں قیامت تک ایک ضابطہ قائم کر دیتا ہے اگر کسی تے الزام لائیں گا پھر 4 گواہ پیش کریں گا جڑا بندہ 4 گواہ پیش نہیں کردا انہوں 80 درے مارے جان گے جڑا کسے مومنہ عورت تے مومن مرد تے الزام لا اے پورے قرآن دی ایک رکوع ہے پورا ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم وبل هو خیر لکم لکل امرئ منہم آقا علیہ الصلوۃ والسلام نے قرآن دی اس آیت نو پہ پڑھ کے سنایا 18 آیتاں نے سورہ بقرہ دیاں جیڑی ماں عائشہ دی طہارت چ نازل ہوئیاں نے میرے محبوبہ قیامت تک خطابہ منبر و محراب دے اندر سورہ نور دی تلاوت کر
آتے رہن گے، ممبراں تے خطیب پڑھتے رہن گے، اسٹیجاں تے پڑھتے رہن گے، ماں عائشہ صدیقہ دی طہارت دے تذکرے ہوندے رہن گے۔